ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک العالم واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر الاولا، شمس الضحیٰ، مصدر مہر و وفا، سر چشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا، امام الحرمین، سید الثقلین، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم صاحب اور ساتھیوں، پچھلا جمعہ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقدس موضوع تے میں پڑھایا سی، اور او دے اندر میں تذکرہ کیتا سی کہ اللہ پاک نے اپنے کول بلا کے پیغمبر علیہ السلام نو تحفے دیتے، تے جیڑا تحفہ اپنے آپ نو زیادہ پسند ہوئے وہی بندہ اپنے یار نو دیندا ہے۔ حج دا حکم آیا، آقا زمین تے نے، عمرے دا حکم آیا، آقا زمین تے نے، زکوٰۃ دا حکم آیا، آقا زمین تے نے۔ لوگو رمضان دا حکم آیا، روزے دا، پھر بھی آقا زمین تے نے۔ جہاد دا حکم آیا، پھر بھی آقا زمین تے نے۔ جدو نماز دی واری آئی، اللہ نے اپنے محبوب نو اپنے کول بلا کے نماز دا تحفہ عطا کیتا۔ یہ دے تو بڑی فضیلت اور کیا ہے۔ میں آج دے اس مقدس خطبہ جمعہ دے اندر او تحفہ نماز دا ذکر کرنا چاہنا۔ میں قرآن دے وچوں سورہ مریم دی ایک آیت مقدسہ پڑھی کہ جس کے اندر رب کائنات نے اس بات کو بیان فرمایا ہے کہ او لوگ جنہ دنیا دیاں خواہشات دے پیچھے لگ کے اپنیاں نمازاں نو ضائع کر دیتا، دنیا دے کماں دے پیچھے لگ کے نمازاں نے بے ٹائمیاں پڑھنیاں شروع کر دیتیاں۔ جیڑا انسان جان بوجھ کے نماز بے ٹائمی پڑھدا ہے وہ بھی نماز نو ضائع کر رہے۔ تو یہ نماز کتنا اہم عمل ہے۔ آیا کہ اس عمل تو، اس نیکی تو انبیاء خالی نے؟ رب دے قرآن جو پتہ یہ کرنا ہے، اگر انبیاء اس نیکی تو خالی نہیں، پھر اسی اس نیکی تو خالی کیوں ہیں؟ اسی زور دی نماز اثر نہ کیوں پڑھنے ہیں بلا عذر؟
ایک ہوں عذر ہوں بندہ سفر چے نبی پاک نے اجازت دیتی ہے 2 نمازاں کٹھیاں کر لو. بندہ کوئی بیمار ہے وہ کو بار بار اٹھیا نہیں جاندہ اللہ نے اجازت دیتی ہے بیمار بندہ بھی نمازاں کٹھیاں کر سکتا یا اور کوئی عذر واقع لا اکراہ فی الدین دین نرمی دا نہ ہے سختی نہیں کرتا لیکن بلا عذر بندہ دفتر چ بیٹھا ہے زور ننگ گئی ہے اثر بھی ننگ گئی ہے مرضی نہ اٹھیا ہے اٹھ کے 4 زور دیاں پڑھیاں 4 اثر دیاں پڑھیاں بھئی تو اپنی مرضی دی نماز پڑھ رہے ہیں رب دی مرضی دی نماز نہیں پڑھتا پیا رب نے تینوں کہا ان الصلاۃ کانت علی المؤمنین موقوتا نماز نو دے وقت تے مومن ادا کردا ہے بے وقتی نماز کوئی نہیں. آئیے ٹائم چونکہ تھوڑا ہوندا ہے مضمون میرا ذرا زیادہ طوالت چ ہوندا ہے بڑی توجہ دے نال ویکھو نا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیوی تے بچے نو چھڈیا ہے چھڈ کے جدوں واپس ہوئے نے نا تے صفا پہاڑی تے چڑھ کے تھلے اترے نے تے دعا کی کردے نے اللہ اللہ آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. حضرت ابراہیم علیہ السلام آندے نے اللہ اے جنگل بیابان اپنی جوان بیوی تے معصوم جے بچے نو میں چھڈ کے تو آواز آئی میرے خلیل پیچھوں مڑ کے ویکھنا بھی نہیں کتے بچے دی محبت میری محبت تے غالب نہ آ جائے پیچھوں مڑ کے نہیں ویکھنا نبی نے ویکھیا بھی نہیں اما ہاجرہ پیچھے دوڑیاں نے جدو نبی خلیل ہوئے نے واپس تے جنگل بیابان ہے کوئی دکان نہیں کوئی مکان نہیں تے آندیاں کی نے کی دے حوالے کر کے ٹریا پیاریا درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا نبی نے پیشاں مڑ کے دھیان نہیں ماریا ٹوریا اونٹ واؤں وائی پجا جد اونٹ حضرت پیشانہ ویکھ دے کھلو گئی ہے مائی ویکھ لکھنے نے لیکھ دے تسی رب دے حکموں سانو چھیک دے یا دیتی سزا ساڑے تائیں. نبی ابراہیم علیہ السلام نے ایسرا صفا پہاڑی لتھ دے میں تے اکھاں چو آنسو نے تے آندے نے اللہ میں جنگل بیابان چ اپنی بیوی نو چھڈ کے ٹر چلے آواں تے آندے نے ربنا لیقیموا الصلاۃ اللہ انہاں نو نماز پڑھن دی وی توفیق دیویں اللہ اے نماز بھی ادا کر اے اولاد واسطے دعا ہو رہی ہے فاجعل افئدۃ من الناس تہوی الیہم اللہ قیامت تک لوکاں دے دل اس گھر ول موڑ دئی تے ایتھوں دے رہن والیاں نو رزق دینا تے پھلاں دا دئی لعلہم یشکرون. اے قرآن جے اے اولاد واسطے دعا کیتی ہے تو ہن اپنے واسطے دعا کی ہے نبی خلیل اپنے واسطے دعا کر دینے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا. ویلو نبی ابراہیم کہہ رہے ہیں اللہ منو بھی نماز قائم کرن دی توفیق دیں تے میری اولاد نو بھی دیں ربی جعلنی مقیم الصلاۃ. آئیے میں ایک نبی نہ ہور تھوڑی ملاقات کرا دیواں اس نبی دا نام ہے حضرت اسماعیل علیہ السلام. پارا نکل آیا 16واں سورت دا نام سورہ مریم ہے تے قرآن آندہ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ
انہو کان صادق الوعد وکان رسولا نبیا وکان یامر اہلہ بالصلاۃ والزکاۃ وکان عند ربہ مرضیا۔ حضرت اسماعیل علیہ السلام آندے نے اللہ قرآن آندہ سچے نبی سن، اللہ دے نبی سن، وعدے دے سچے سن۔ وَقَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ، اپنے اہل نو حکم دیندے سن نماز دا تے زکات دا۔ ایک اور نبی نے ایدا نام حضرت عیسیٰ علیہ حضرت موسیٰ علیہ السلام۔ موسیٰ نہ میں تھوڑی ملاقات کرا دے وہاں قرآن دے وچوں، سورت دا نام سورت طٰہٰ ہے۔ اس طرح جا رہے نے بیوی نالے، سردی دیاں راتاں نے، ٹھٹھر دی سردی ہے، سامنے ایک آگ نظر آ جاندی ہے تے نبی موسیٰ علیہ السلام اپنی بیوی نو آندے نے نہیں اللہ والیے تو ایتھے بے میں سامنے آگ لے کے آؤنا تے دوویں جی بے کے سیکنے آ۔ اذ رآ نارن فقال لأہلہ امکثوا انی آنست نارا لعلی آتیکم منہا بقبس او اجد علی النار ہدی فلما آتاها نودی یا موسیٰ انی انا ربک فاخلع علیک انک بالوادی المقدس طوی وانا اخترتک فاستمع لما یوحی۔ آگ لین گئے موسیٰ، اگو آواز آئی موسیٰ اے آگ نہیں اے تے تیرا رب اے کتھے اگاں لبدا پھرنا اے آگ نہیں اے تے تیرا رب جتی پیچھے لا دے، جتی پیچھے لا دے، وادی پا کے اپنا سر نیواں کر لے، میں تیرے سر تے نبوت دی پگ رکھنی ہے۔ تے نبوت دین تو بعد اللہ کی آندے نے اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ موسیٰ نہیں الہ مگر میں کلائیاں، عبادت میری کری، نظر و نیاز میرے واسطے دیں، رکوع میرے واسطے کری، سجدہ میرے واسطے کری۔ واقیم الصلاۃ، موسیٰ سن لے نبوت دی پہلی شیکے وے کہ تو نماز بھی قائم کرنی ہے میرے ذکر واسطے۔ انہیں ایک اور نبی ہے وہ دینا بھی ملاقات کر لو۔ ادھر سورہ لقمان نکل آئی ہے، پارا 21 اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں۔ حضرت لقمان حکیم نے اللہ نو اینا نہ پیار بڑا ہے، اللہ نو اینا نہ محبت بڑی ہے تے اپنے پتر نو کول بٹھا کے کی آندے نے او میرے پترا گل دھیان نہ سن لے، میرے بیٹیا گل دھیان نہ سن لے۔ جی ابا جی فرمایا پترا نماز ادا کرنی ہے۔ حکیم یا بنیا اذ قال لقمان لابنہ وہو یعظہ یا بنیا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ اور میرے پترا اللہ دی ذات نہ شرک نہ کری، شرک جڑائی بہت بڑا گناہ ہے۔ یا بنیا اقیم الصلاۃ، میرے پترا نماز بھی بولو نماز بھی قائم کرنی ہے۔ ہن ایک اور مقام سن لو، سورت انبیاء نکل آئی ہے۔ اللہ فرماتے نے نبی اسحاق دا تذکرہ کر کے، نبی ابراہیم دا تذکرہ کر کے، اس طرح اور بھی انبیاء دا تذکرہ کر کے آندے نے وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَكَانُوا لَنَا عابدین۔
اے جننے نبی سن اسی انہاں ول وحی کیتی سی حکم دیتا سی نیکی دے کم کرن دا وَإِقَامِ الصَّلَاةِ تے نماز قائم کرن دا وَإِيتَاءِ الزَّکَاةِ تے زکات دین دا ہن اگے واری آ گئی ہے آمینہ دے لال پوری کائنات دے سردار میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی زکریا جدو رب کو پتر منگیا تو کی کر دے ہن پہ وَيُسَلْوَهُ وَقَائِمٌ يُسَلِّي فِي الْمِحْرَابِ نبی زکریا نماز پڑھ رہے سن فرمایا میرے جبریل میرا زکریا نماز تو سلام نہ پھیرے تو پتر یحییٰ دیا خوشخبریاں پہلو دیا ہن کوئی نبی وکھاؤ جدی شریعت نماز تے عمل تو خالی ہو جدو ساڈے محبوب دی واری آئی فرمایا محبوبہ اعلان کر دے قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ محبوبہ کہہ دیو بے شک میری نماز میری قربانی میرا جینا میرا مرنا اللہ واسطے وے ایک اور مقام ہے اللہ فرماتے ہیں اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ میرے محبوب جی نماز بھی پڑھ تے قربانی بھی کر نماز بھی پڑھ تے قربانی بھی کر جے نبی دی شریعت نماز تو خالی نہیں جے میرا پیغمبر نماز دے عمل تو خالی نہیں تو پھر میں تے تو کیوں خالی ہیں نبی تے معصوم عن الخطا اللہ اکبر کبیرہ آئیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کھلیاں کھلیاں نفلاں دے وچ ساری رات لے آوے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا سونیا تھوڑا قیام کر لیا کر کھلیاں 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 نفلاں دے وچ ساری رات لے آوے سورت سونی سجدے اندر ہنجو بارش پاوے اس غم دے اندر حضرت کولو قضا نماز نہ ہوئی قضا نماز جان اکیلی یار نہ بیلی اوے جان اکیلی یار نہ بیلی عیش آرام نہ کوئی اس غم دے اندر حضرت کولو قضا نماز نہ ہوئی قضا نماز جے کردہ یونس حکم کرے رب سائیں میں پیٹ مچھی وچ کئی دی رکھدا روز قیامت تائی کتاب التہجد سی البخاری اللہ اللہ حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ نبی دے صحابی نے تے اپنی بولی چنا اس شعر دا ترجمہ کر دینے جڑا پڑھے ہے تے کی آندے نے وفینا رسول اللہ یتلو کتابہ اذن شک معروف من الفجر شاتئو گل بڑی کمال دی آندے نے
اللہ اللہ اران الہدا بعد الاما فقلوبنا به موقنات انما قال واقع یبیت یجافی جنبہ عن فراشہ اذا استثقلت بالمشرکین المضاجع. ترجمہ سن لو. عبداللہ بن رواحہ آندے نے وفینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتلو کتابہ. ساڈے اندر ایسا رسول موجود ہے صلی اللہ علیہ وسلم جڑا سانو قرآن پڑھ پڑھ کے سناندا ہے, سانو قرآن دی تلاوت سناندا ہے. اذن شک معروف من الفجر شاطئ. اللہ اکبر. عبداللہ بن رواحہ آندے نے او لوگوں جدوں فجر دی پٹھ رہی ہوندی ہے, پھٹ دی ہے سویرے فجر, اودوں قرآن دیاں تلاوتاں کردا ہے, قرآن سانو پڑھ پڑھ کے سناندا ہے. اران الہدا بعد الاما بعد الاما. اسی انے سانو ہدایت دتی ہے تے اس نبی نے آ کے دتی ہے. اسی تے راواں چ بھٹکے سا, شرک و بدعت ساڈے تے عام سی, اسی بتاں دے پجاری سا, اسی ہدایت تو بالکل واقف نہیں سا, اسی اندھے سا, سانو انیاں نو ہدایت دا رستہ انہیں وکھایا. فقلوبنا بہ موقنات انما قال واقع. گل بڑی کمال دی ہے. فرمایا جو او دی زبان چو نکلیا ساڈے دلاں نے انہوں منیا, اور جو محمد دی زبان چو نکلیا وہ حق کے سچے پاکے لا شک ہے, وہ دے اندر کوئی شک نہیں. کہ یبیت یجافی جنبہ عن فراشہ. پوری کائنات ستی ہوندی ہے, وہ دی رات بستر تو الگ گزر دی ہے, وہ ساری رات اپنے رب دے سامنے روندا ہے. اذا استثقلت بالمشرکین المضاجع. فرمایا مشرک کھراٹے مار رہے ہوندے نے, مشرک ستے ہوندے نے, تے ساڈا نبی جیڑا او ساڈے واسطے رب کے روندا ہوندا ہے. میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. آئیے ذرا غور کیجئے. ہن نماز دنیا دے پیچھے اسی چھڑنے ہیں, کاروبار دے پیچھے چھڑنے. مولوی جی پڑھی لینی ہے پڑھ لانگے, نہیں میرے بھائی ذرا غور کیجئے. جڑا ایک نماز چھڑ دے, ایک نماز, تے قرآن حدیث نے کیا وہ بندہ کافر ہے. بین العبد و بین الکفر ترک الصلاۃ. نماز دا چھوڑنا کی ہے, بولتے چھڑو کی ہویا جی, کفر ہے. کفر ہے نا, ویکھ لیا جی. نماز دا چھوڑنا کی ہے, کفر ہے. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین. نماز قائم کرو, مشرک نہ بنو. تے سال دیاں نمازاں کنیاں نے 1285 نمازاں نے سال دیاں, پورے سال دیاں 1825 نمازاں نے ٹوٹل پورے سال دیاں. جیڑا ایک چھڑے او کفر کردا ہے, تے جیڑا 1825 چھڑے بولو وہ تو نہیں نا کفر کردا. قرآن نے کیا بے نماز مشرک ہے. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین. نماز قائم کرو, مشرک نہ بنو. اللہ اکبر کبیرہ. جڑا بے نماز ہے وہ مشرک ہے, جڑا بے نماز ہے وہ کافر ہے. اگے آئیے نا, اللہ دا قرآن کہہ رہا ہے فَإِذَا انْسَلَخَ الْأَشْهُرُ الْحُرُمُ فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ وَخُذُوهُمْ وَاحْذَرُوهُمْ وَقُعُودُوا لَهُمْ كُلَّ مَرْصَدٍ فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَخَلُّوا سَبِيلَهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. ترجمہ سن لو. جدوں حرمت دے مہینے گزر جان, حرمت دے مہینے گزر جان, حرمت دے 4 مہینے نے, 4
کنے بولو بولو ذیقعد ذوالحج محرم تے رجب یہ 4 مہینے جدو یہ ننگ جان پھر کافرانہ جہاد کرو لڑو اونا دے گوڑے توڑ دیو گٹے توڑ دیو اونا دے جوڑ توڑ دیو تے قرآن کہندہ ہے اگر وہ توبہ کر لین وَأَقَامُ الصَّلَاةَ تے نماز پڑھ لین سبحان اللہ مشرک اگر توبہ کر لین نماز پڑھ لین زکاة دین لگ پین فَخَلُّوا سَبِيلَهُمْ پھر اونا دا راہ چھڑ دیو پھر انہوں نے کچھ نہیں کہنا آئیے اگے چلا قرآن دا ایک اور مقام سن لو ما کان للمشرکین ان یأمر مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون انما یأمر مساجد اللہ فرمایا لوگوں من آمن باللہ والیوم الآخر واللہ وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ قرآن کہہ رہا ہے مشرک واسطے جائز نہیں ہو اللہ دا گھر بنائے مشرک رب دا گھر بناندا ہے رب آندے نے مینوں مشرک دے گھر بنان دی لوڑ ہی کوئی نہیں مشرک دا کوئی عمل قبول نہیں کرنا جڑا مشرک ہے بے نماز ہن مشرک ہے نا ہن اگوں عید آنی ہے عید دے اوتے او 10 سوٹ ذبح کردا ہے بکرے ذبح کردا ہے رب آندے نے مینوں تیریاں قربانیاں دی کوئی لوڑ نہیں اگر تو نماز دا پابند ہے بے نماز بندہ حج کرے قبول نہیں بے نماز بندہ عمرہ کرے رب نو قبول نہیں بے نماز قربانی کرے صدقہ کرے مسجد بنائے مدرسہ بنائے نماز نہیں پڑھتا قرآن کہہ رہا ہے منو مشرکین دے عمل دی لوڑ نہیں مشرک میری زمین نو سونے نہ بھی پڑھ دے مشرک دا منو سونا بھی قبول نہیں اور قرآن نے بات کہی کہ جڑے لوگ مساجد بنا دینے انما یامر مساجد اللہ جڑا بندہ اللہ دا گھر بناندا ہے انہوں چاہیے گھر ہی نہ بنائے وہ اللہ تے آخرت تے ایمان بھی لے آئے نماز بھی قائم کرے زکات بھی دے ایک بندہ مسجد بناندا ہے نماز پڑھدا ہی نہیں رب آندے نے منوں تیری مسجد دی لوڑ کو نہیں اگے آئیے ایک اور حدیث سن لو یہ تے قرآن سنیا جے نا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بین العبدی وَالشِّرْكِ إِلَّا تَرْكُ الصَّلَاةِ فَإِذَا تَرَكَهَا اللَّهُ فرمایا لوگو فَقَدْ أَشْرَكَ فَإِذَا تَرَكَهَا فَقَدْ أَشْرَكَ جو لوگو بندے اور شرک دے درمیان نماز فرق کر دیئے جنہیں نماز نو چھڑیا انہیں اللہ دی ذات نہ شرک کیتا ہے دوجی حدیث ہوندی ہے بے نماز دا کوئی عہد نہیں بے نماز دا کوئی دین نہیں بے نماز دا کوئی ایمان نہیں یہ حدیث کہہ رہی ہے میں نہیں کہہ رہا آج اسی اپنے آپ کی ذرا بیٹھ بیٹھے ہیں سارے سوچئے نا کنیاں نمازاں اسی روز دیاں با جماعت پڑھنے وچ ظاہر دکاندار بھی بیٹھے نے تاجر بھی بیٹھے نے کاروباری بھی بیٹھے نے ملازم بھی بیٹھے نے کنیاں نمازاں ہی با جماعت پڑھنے ہیں با جماعت دی گل کرنا ٹھیک ہے پڑھ دے ہو گے میرے بھائی ذرا غور کیجئے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا لوگو ان العہد الذی حدیث پہلے سن لو ان العہد الذی بیننا و بینہم الصلاۃ فمن ترکها فقد کفر فرمایا مشرکان دے درمیان ساڈے درمیان اے عہد ہے کی نماز جنہیں نماز چھڑ دیتی انہیں کفر کیتا ہے اگے آئیے نا میں ایک اور تھانوں سنا دے وہاں قیامت دا دن ہوئے گا نبی دے صحابہ دا عمل کی سی صحابہ کی کر دے سن فرمایا عبداللہ بن شقیق فرماندے نے کانا صحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یرون شیئا من الاعمال ترکہو
کفر غیر الصلاۃ، نبی دے صحابہ دے ہاں نماز دا چھوڑنا کفر سی۔ 1,44,000 صحابہ دی جماعت ہے، ایک صحابی بھی بے نماز وکھا دے۔ رب نے قرآن چ انہاں دی نماز دا تذکرہ کیتا، فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی دے صحابہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے نبی دے صحابہ انہاں دیاں پیشانیاں تے سجدے دے نشانات سن۔ محراب نبی دے صحابہ، رکوع کرن والے، سجدے کرن والے نبی دے صحابہ۔ آئیے ذرا غور کیجئے نا، پھر میں کیوں نہ کہہ دیاں بے نماز مرد ہے دنیا تو جاندا ہے۔ اتھے اتھے میں کیا سی کوئی لیٹ لا دیو، بے نماز دنیا تو جاندا ہے، مرد ہے۔ قرآن کہندا ہے کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق۔ بے نماز مریا دنیا تو جاندا ہے، آندے نے اپنی زبان چو کہندا ہے فلا صدق ولا صلی، نہ میں نماز پڑھی نہ میں صدقہ کیتا۔ ایتھے حلق چ جان پہنچی ہے ایسا تے قرآن کہندا ہے نال دے کھڑے نے آندے نے دی پنڈلی نہ پنڈلی ملا دے، لتاں دیاں کٹھیاں کر دے، ویکھ لو اپنے ہی پھڑ کے مروان ڈے نے۔ کدی کسی نے کیا توجہ، کدی کسی نے کیا وہ نہیں فرشتہ موت دا اینو پیہاں واپس کر لو، اجے سانو ضرورت ہے ابیراں دی، بول دے نہیں۔ سارے کول کھڑے نے تے آندے کی نے والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق۔ یہ ہن اپنے رب نو ملن والا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کلا اذا بلغت التراقی وقیل من راق۔ قرآن کہندا ہے اوتھوں پتہ تے کرو کو دم کرن والا ہی آ جائے آن کے ساڈے ابے نو چھڑا دے، دم کرے پھوک شوک مارے موت دے کولو دی جان چھٹ جائے، لیکن نہیں یہ اپنی زبان چو ایک کوئی گل کہی جاندا ہے فلا صدق ولا صلی، نہ میں نماز پڑھی ہے نہ میں صدقہ کیتا ہے۔ ادھروں آواز آندی ہے اولا لک فاولا ثم اولا لک فاولا۔ محدثین فرماندے نے اللہ پاک دے تے 4 لعنتاں بھیج دے نے۔ اے بے نماز جڑا مر رہا نا، تے 4 لعنتاں بھیج دے نے، 4 لعنتاں پاندے نے۔ اولا لک فاولا، او تیر تے لعنت ہوئے بے نمازا۔ ثم اولا لک فاولا، پھر تیرے تے لعنت ہوئے بے نماز مر گیا ہے۔ یہ دی روح میں نکل دی ہے جویں ململ دا دوپٹہ ٹھینگراں تے پا کے کھچیا جائے کہ وہ لیر لیر ہو جاندا ہے۔ بے نماز دی جان میں نکل دی ہے، بے نماز دنیا تو مر گیا ہے۔ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے اینو غسل بھی نہ دیو، اینو کفن بھی نہ دیو، ایدا جنازہ بھی نہ پڑھاؤ، اینو مسلماناں دے قبرستان چ دفن بھی نہ کرو۔ بے نماز مر گیا ہے، یہ دی روح جیڑی ہے سجین چ چلی جاندی ہے، جہنم دے گلیز ٹاٹ ہوندے نے انہاں چ لپیٹی جاندی ہے، گلیز ترین بدبودار۔ تے جدو آسمان تے لے کے جاندے نے فرشتے کو دروازے بند کر دے، پیچھے لے جاؤ، یہ دی بدبو آسماناں دے اندر پھیل جاندی ہے۔ یہ جڑا بے نماز ہے نماز دا فکر نہیں کردا۔ بیبیو تسی بھی سن لو، نبی علیہ السلام نے ایویں نہیں سی فرمایا صلت خمسہا صامت شہرہا اطاعت بالہا احسنت فرجہا۔ جیڑی بی بی 4 کم کر دی ہے، 5 نمازاں پڑھ دی ٹائم نہ، یہ نہیں کہ بے ٹائمی 2 3 کٹھیاں کر لیا، یہ نہیں۔ جیڑی بی بی نماز پڑھ دی ہے ٹائم نہ، رمضان دے روزے رکھ دیئے،
سر دے سائیں دیاں خدمتاں کر دیئے فرمایا لوکو گل توجہ نہ سنیا جے میرے وال ویکھو جیڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے رمضان دے روزے رکھ دیئے سر دے سائیں دیاں خدمتاں کر دیئے اپنے جسم دی حفاظت کر دیئے اتو آواز آؤں دیئے 4 کم تو کر کے آئی تے 14 ایوچ جنت دے 8 دروازے میں کھول دیاں گا لیکن جڑی بی بی بے نماز ہے او دے ہاتھ چ برکت نہیں جڑی بی بی بے نماز ہے او دے ہاتھ دے کھانے چ لذت نہیں وہ دنیا دے سارے مسالے ہی پا چھڑے اس واسطے قرآن آندا ہے بے نماز دنیا تو مریا یہ جدو جاندا ہے قبر دے اندر جاندا ہے اوتھے بھی ادا سپ تے ٹھوئے انتظار کر رہے نے بے نماز دی نماز جنازہ نہ پڑھو پیر عبدالقادر جیلانی فرماندے نے بے نماز نو غسل نہ دیو بے نماز نو کفن نہ دیو یہ دنیا تو مرد ہے اینو اینی پیاس لگ دی ہے یہ دی حلق دے اندر 7 سمندران دا پانی بھی اونڈیل دیتا جائے بے نماز دی پھر بھی پیاس نہیں بجھ دی اللہ اکبر کبیرہ ذرا غور کیجئے توجہ میرے ول میں جڑی گل کرنا چاہنا ہاں یہ بے نماز قبر چ جاندا ہے آقا فرماندے نے اے دے تے 1 گھٹ 199 سپ دے تے مسلط کر دیتے جاندے نے فرشتے جڑے نے نو لوہے دیاں گرزاں نہ مار دے نے اگر وہ گرز جڑی ہے جدنا بے نماز نو قبر چ مارا پیندیاں نے اگر وہ گرز کسے پہاڑ تے مار دیتی جائے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جائے آقا فرماندے نے یہ چیخا ماردا ہے یہ دیاں چیخاں نو تھوڑے جانور سن دے نے تھوڑے ڈنگر سن دے نے اگر تسی بے نماز دیاں چیخاں سن لو جیڑیاں قبر دے اندر ماردا ہے جدوں نو دو لوہے دیاں گرزاں نہ مار پیندی ہے آقا فرماندے نے تسی اپنے مردے قبرستاناں چ دفن کر نہیں چھڑ دیو کدی سوچئے تے وہ سپ جڑے بے نماز نو جنہ ڈسنا ہے نا 70 سریاں نے مسند احمد دی روایت ہے ایک ڈنگ مارے گا 40 سال تک دا زہر نہیں جائے ایتھے ایک عام بندہ کہہ دے نا میں تیرے بستر تے پھونڈ ویکھیا تو تینوں رات نیند ہی نہیں ہوندی کدی پاسا پلٹنا کدی سرانا چڑھنا کی ہویا جی فلانے نے کہا میں پھونڈ ویکھیا عام بندہ کہے میں تیرے بستر تے پھونڈ ویکھیا تینوں نیند نہیں ہوندی تے پوری کائنات دا سردار کہے تیری قبر چ 99 سپ ہونے نے پھر سویرے فجر ویلے تینوں بستر تے نیندر کیویں پے جاندی دسو نا کیوں نہیں فجر ویلے اٹھ دے دنیا دا بدترین آدمی ہے جدی بغیر عذر تو فجر نہیں اور جڑا بندہ فجر پڑھدا ہے اللہ انہوں اپنی ضمن دی چادر چ لپیٹ لے دے اس دن اللہ دے جسم نو کوئی تکلیف نہیں آن دیں دے اور نبی علیہ السلام نے فرمایا وُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ جدی اثر رہ گئی وہ دی زندگی دا مال تے امال سارا کوئی تباہ و برباد ہو گیا اثر رہ گئی صرف اثر تے ساڑیاں کنیاں رہندیاں نے ایک نماز دے بارے چینی ڈانٹ آقا فرماندے نے میں لوکاں دے گھراں چ جاواں جڑے نماز دے ٹائم اپنے گھراں چ بیٹھے رہندے نے میں انہاں دے مکاناں نو اگ لا کے ساڑ دیاں اگر انہاں گھراں دے وچ عورتاں دے بچے نہ ہون وہ نبی کہہ رہا ہے جنہوں پتھر پیندے رہے نے پھر بھی بد دعا نہیں کیتی لیکن نماز دا معاملہ آیا فرمایا میرا دل کردا میں بے نمازاں دے گھراں نو اگ لا اللہ اکبر اللہ گل بڑی پیاری ہے مولانا نے سن کے آوازا کنی رب دے اعلان دا کنڈ کر لنگنا نہیں کم مسلمان دا اللہ اکبر دی صدا ہوندی ہے مسجد دے اگوں دی لنگ جانے تے نبی دے صحابہ میں اگے بھی کئی دفعہ حدیث بیان کیتی ہے انہیں لوہا گرم کر کے سامنے رکھیا لال سرخ کر کے لوہے دے اوزار بناندے تھوڑا چکیا ایتھے آندا ہے ادھروں آواز آئی اللہ اکبر تے تھوڑا آگے لے آگے نہیں ماریا اوتھے پیچھے چھوڑ چھڑے
تے اتنے ہوں حالت ہے مسجد بنا دے نے مزدور تے نماز پھر نہیں پڑھتے، مسجد بنا دے نے تے نماز نہیں پڑھتے. یہ ساری پوچھ کی ہونی ہے پرویز نو، یہ ٹھیکیدار کیوں ہویا؟ یہ متحد نے. کوئی بھی مزدور نماز نہیں پڑھتا قیامت نو یہ گریبان ہونا. میں گل سیدھی کہنا، اس تو بڑا ظلم کی ہے کہ بندہ اللہ دا گھر بنائے، اذان ہو جائے، نماز ہو رہی ہے نماز نہیں پڑھتا. یہ تو بڑا ظلم کیا. پوچھو نہیں ہے جڑا گھر دا سردار ہے، سرپنچ کون ہے؟ باپ ہے. انہوں پوچھو نہیں ہے تیریاں بیٹیاں نماز کیوں نہیں پڑھی بھائی؟ تیریاں بہو نے نماز کیوں نہیں پڑھی؟ تیرے بیٹیاں نے نماز کیوں نہیں پڑھی؟ تیری بیوی نے نماز کیوں نہیں پڑھی؟ آج تو انہاں نو نہیں کہندا قیامت نو بیوی نے رب دی عدالت چ کہنا ہے اللہ مینوں آندا ہی نہیں سی، اولاد نے کہنا ہے مینوں کہندا ہی نہیں سی پیو میرا. میرے بھائیو قیامت نو اے بیوی بچیاں نے تیرا گریبان پھڑیا ہونا، آج تو نہ کہہ. اور تفسیر کبیر چ امام رازی رحمہ اللہ فرماندے نے جدو اللہ نے کھوتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو کتا نہیں بنا. کتا پلیز جانور ہے نا، جس برتن چ کھائے کنی بار دھوندے ہو؟ 7 طرح. تو جدے بے نماز کھائے انہوں 14 نہیں دھویا کرو پھر بھی پاک نہیں ہوگا. کتا برتن چ کھائے 7 بار دھو، بے نماز کھائے انہوں حاجی صاحب 14 بار دھو. تھانو کوڑیاں لگنیاں نے اج میری گلاں، لیکن کتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو خنزیر نہیں بنایا. خنزیر دنیا دا سب تو پلیت جانور ہے. امام رازی آندے نے، روح المانی علامہ علوسی آندے نے خنزیر نو اللہ نے پیدا کیتا انہیں کہ اللہ تیرا کروڑ واری شکر ہے تو بے نمازاں چو پیدا نہیں کیتا. بے نماز جڑا کتے گدے خنزیر نہ بھی پیڑا. یہ بے نماز قبر چ جاندا ہے، اینو سپ تے ٹھوئے وڈ وڈ کے کھاندے نے. جدو بے نماز قبر چوں اٹھائے جان گے بے نماز باہر آؤن گے. ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعما. اسی بے نمازاں نو قیامت دے دن انیا کر کے اٹھاواں گے. یہ کہن گے اللہ ساڈیاں تے اکھاں سن. فرمایا دنیا ہی تسی نمازاں نہیں سو پڑھ دے، اج میں تھوڑیاں اکھاں دی بینائی نو سلب کر لیا. اس واسطے میں کہنا چاہنا سن کے آوازاں کنی رب دے اعلان دا کانڈ کر لنگنا نیوں کم مسلمان دا. دعوی امتی نا سنے تو اذان نو او دا بنے باغی جیڑا روزی دیندا اے جہان نو. رب نہیں سی بھیجیا تینو دولتاں کمان نو، نا من کہنا چھڈ دے اے کام میں شیطان دا. سن کے آوازاں کنی رب دے اعلان دا. جیوں دیاں امیداں پائی پوریاں نہیں ہوندیاں، چھڈ کے نمازاں دور مجبوریاں نہیں ہوندیاں. او دن رب کولوں دوریاں نہیں ہوندیاں. ہویا مشکل تینو اج چھڈنا دکان دا. سن کے آوازاں کنی رب دے اعلان دا. خوف کر اج رب سچا دلاں وچ وسدا. روز دا ایک دن جاندہ پیا کٹدا. دنیا کمینی نو تو پشت پیچھے کیوں نہیں سٹدا. اللہ اکبر. باغ دا مالی تینو نظر نہیں آمدا، کھاویں پیا نعمتاں قدر نہیں پہچاندا. اپنی منزل نو تو کیوں نہیں پہچاندا. پہنچیا ساتھی ٹکانے جو کل تیرے سی ہان دا. سن کے آوازاں کنی رب دے اعلان دا. جدوں تیرا مسلمانہ رب تے ایمان سی کفر نو مٹان دا جہان تے اعلان سی. کفر نو مٹان دا جہان تے اعلان سی. بن تو گیا باغی نبی دے فرمان دا. جنگ وچ نمازاں دا
پڑھنا آسان سی بن تو گیا باغی نبی دے فرمان دا سن کے آوازہ کرنی رب دے اعلان دا یاد کر موت چھڈ محفلاں پیاریاں سفر تیرا عارضی ہے کر لے تیاریاں ایویں فانی دنیا اتے لتاں نہیں کھلاریاں کم نہیں آنا ایتھے کم نہیں ہونا ایتھے چند دن دے مہمان دا اے چند دن دے مہمان ہے نا کل جا رہا ہے کو کل جا رہا ہے ایویں آنے وہ نہیں اجے میں جوان ہوں میں بڑھا ہونا ہے ایتھے جوانی چ بھی ٹرے جاندے نے بولو ٹرے جاندے نے کہ نہیں اگوں چل حاضر رب سچے اگے ہونا ہے جتھے نبیاں ولیاں نے رونا ہے یاد کر وقت نیڑے آیا امتحان دا سن کے آوازہ کرنی رب دے اعلان دا قرآن کہہ رہا ہے یہ بے نماز قبراں چوں آؤن گے انہاں نوں اسی انیا کر کے اٹھاواں گے ہن بندہ انیا کر کے اٹھایا جائے کی بنے گا ہوگا بولو بعض بندے آؤن گے قبراں چوں نکلن گے قبراں دے وچوں تے انہاں دے قبر دے کنارے تے سواری کھڑی کر دیتی جائے گی یہ جنتی نواب نکلن دے قبر چوں سواری تے بیٹھ جائے صحابہ نے اللہ رسولو سواری کی ہوئے گی فرمایا جڑی دنیا چ نمازی نماز پڑھدا رہا نا اللہ اس نماز نو دی سواری بنا دے سبحان اللہ تے مہار فرشتے پھڑ لیندے تے بڑے ادب احترام نال لے کے اللہ دے دربار چ لے سبحان اللہ سبحان اللہ تے ہن بے نمازو تائب ہو جاؤ بے نماز میدان محشر چ جان گے قرآن پیا کہندا ہے اللہ پاک اپنی پنڈلی تو کپڑا چک دین گے اللہ اکبر کبیرہ جدو پنڈلی تو کپڑا چکن گے اللہ دی پنڈلی دی نورانیت نو ویکھ کے میدان محشر چ نمازی سجدے چ ڈگ پین گے تے جڑے بے نماز نے انہاں دیاں کمراں چ اللہ سریے فٹ کر دے گا بے نماز میدان محشر چ بھی سجدہ نہیں کر سکن گے جنہ دنیا چ نہیں کیتا وہ میدان محشر چ کیویں کر اللہ میں تیرے قرآن تو قربان جاواں اللہ اکبر کبیرہ آئیے میں تھانوں دساں بے نماز جڑے نے انہاں دیاں کمراں چ سریے فٹ ہو جان گے جڑا نمازی ہے ایدا مقام بڑا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دفعہ مال غنیمت تقسیم پہ کر دینے ایک بندہ ہوندا ہے آن کے آندا اتق اللہ یا رسول اللہ اے اللہ دے رسول رب کولو ڈر جاؤ مال غنیمت انصاف نہ تقسیم کرو آقا فرماندے نے میرے تو زیادہ ڈرن والا کون ہے بھائی تے میرے تو زیادہ انصاف کرنے والا کون ہے میں تو ادو انصاف کیتا ہے جدو انصاف دا دورہ بھی نہیں سی پتہ نہیں جدو مکے چ رولا پیا سی حجر اسود نصب کرنا ہے تے قبیلے آپس تلواراں لے کے کٹھے ہو گئے آقا فرماندے نے بھی جیڑا سب تو پہلے سویرے بیت اللہ چاہے گا نا فیصلہ وہی کرے تے سب تو پہلے کون آیا بیت اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تے ہن کی کیتا ہے چار قبیلے سن چواں دیاں تلواراں میں آنا جو باہر آئیاں سی آپ نے فرمایا چادر لے آؤ آپ نے حجر اسود چک کے چادر دے وچ رکھی ہے چوں قبیلیاں نو ایک ایک کنارہ پھڑا دیتا تے فرمایا تاں کرو بھئی انہاں تاں کیتا آقا نے پھڑ کے وچ حجر اسود نو رکھ دیتا فرمان لگے پوری دنیا دے عقل مند ویکھے نے لیکن محمد تیرے نالوں عقل مند زیادہ کائنات چ ویکھے اللہ ہن ساڈے ورگا ہوندا کہندا چلو چلو نس جو پہلو میں آیا میں آپ ہی رکھ لینا نہیں سبحان اللہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمایا کون ہے میرے نال زیادہ تقوی والا مینوں کہہ رہے ہیں اللہ کولو ڈرو مالک غنیمت انصاف حضرت خالد بن ولید نے نا تلوار میں آن چکا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے خالد گل سن لے الا اضرب عنقہ حضرت خالد بن ولید فرماندے نے سونیا اشارہ کرو میں دی گردن نو اڑا دیاں آقا فرماندے نے لا اللہ ان یکون یصلی ہو سکدا ہے خالد بندہ نماز پڑھدا ہوئے اینو نماز
نماز دی وجہ تو معاف کر دے. حضرت خالد بن ولید فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے مسلن یقول بلسانہ لیس فی قلبہ اللہ اکبر کبیرہ. اللہ دے رسول خالد آندے نے اللہ دے رسول نماز اتوں پڑھدا ہے اے وچوں نہیں پڑھدا. فرمایا میرے خالد میں انہاں دے دلاں دی تصدیق کرن واسطے نہیں آیا, میں انہاں دے دلاں دی تفتیش کرن واسطے نہیں آیا. وہ نماز پڑھدا ہے اینو نماز دی وجہ تو معاف کر دے. محمد نے بھی انہوں معاف کر دیتا ہے. آئیے ذرا غور کیجئے. آؤ میں ایک اور متوانو حدیث سناواں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے فرمایا لوگوں بکروا بصلاۃ العصر, نماز عصر دے اندر پڑھن دے اندر جلدی کریا کرو. فإن النبی صلی اللہ علیہ وسلم کان من ترک صلاۃ العصر فقد حبط عملہ. جنہیں کولوں عصر دی نماز رہ گئی ہوتی زندگی دے سارے عمل تباہ ہو گئے. آقا فرماندے نے من صلی البردین دخل الجنہ, جنہیں دو نمازاں ٹھنڈیاں با جماعت پڑھ لیاں نے فدخل الجنہ او ڈائریکٹ اللہ دی جنت چ داخل ہو گیا. وہ ٹھنڈیاں نمازاں کیڑیاں نے؟ ایک فجر تے ایک بولو کیوں انہاں دی تاکید آئی ہے. فجر ویلے بھی فرشتیاں دی ڈیوٹی چینج ہوندی تے عصر ویلے بھی چینج ہوندی ہے. جدوں فجر ویلے جاندے نے نا فرشتے اوتے تے رب پوچھدے نے میرے فرشتیوں میرا بندہ کی کردا ہے؟ اللہ جی وہ نماز پڑھدا ہے. تے جدوں عصر ویلے جاندے نے اوندے نے پھر بھی بندہ کے نماز پڑھ. اللہ جدوں گئے اودوں بھی نماز پڑھدا سی, جدوں آئے اودوں بھی نماز پڑھدا سی. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں روزے سوار تے جمعرات دا کیوں رکھنا؟ اس دن اعمال پیش ہوندے نے, فرشتے پوچھن بھی میرا محبوب کی کردا ہے, کئی کہاں گے اللہ روزے دی حالت. او یارو فجر تے عصر ساریاں نمازیں اہم نے, یہ نہیں کہ صرف فجر عصر ہی ہے, ساریاں نمازیں اہم نے. کوئی نماز بھی نہیں چھڑنی چاہیے. پنجے نمازیں اہم نے. کئی ساڈے ساتھی ایک پڑھ لئی دو چھڑ دتیاں. امام ابو حنیفہ فرماندے نے, امام ابو حنیفہ دے بریلوی بھائی بھی مقلد نے, ادھر دیوبندی بھائی. وقال الامام ابو حنیفہ رحمہم اللہ لا یقتل ولکن یحبس حتی یصلی. فرمایا لوگو فیتوب او یموت فی الحبس. فرمایا امام ابو حنیفہ نے بے نماز نو قید کر دیو, اینو قتل نہ کرو, اینو کھان پین واسطے کچھ نہ دیو, مر جائے اندر بھکائی, اینو دینا کچھ نہیں. حضرت امام شافعی فرماتے ہیں یقتل بالسیف حدن, جڑا بے نماز ہے نا او دے اوتے تسی تلوار دے نال اونوں قتل کر دیو بے نماز نو. حضرت امام احمد ابن حنبل دا فتوی اگے آئیے. بے نماز نو 15 سزاواں ملدیاں نے, موت تو پہلے 6 پھر موت تو بعد بھی. پہلی سزا اللہ بے نماز دا نا جڑا نا صالحین دے لسٹ وچوں کڈ دیندے نیکاں لوکاں دی صف چ. دوجی سزا اے دی زندگی چوں برکت ختم ہو جاندی ہے. تیسری سزا اے دے رزق دی برکت بھی ختم ہو جاندی ہے. چوتھی سزا جب تک کہ نماز دی تکمیل نہیں کردا, نماز دے عمل نو پورا نہیں کردا, اے دا کوئی عمل نیکی قبول نہیں ہوندی. پنجویں سزا بے نماز دی کوئی دعا قبول نہیں ہوندی. اور 6ویں سزا صالحین تے ابرار دیاں جڑیاں دعاواں نا نیک لوگ, فلانا بندہ آندا میرے واسطے دعا کری وئی. فرمایا جڑا بے نماز ہے او دے بارے چ ولی بھی دعا کرے نا او دی دعا بھی قبول نہیں ہوندی بے نماز دے حق چ. یہ گل سن لو, بے نماز دے حق چ کسے ولی دی دعا قبول نہیں ہوندی. 3 سزاواں نو موت دے وقت بھی سزاواں ملدیاں نے. اینو پیاس نہیں لگدی ہے, 7 دریاواں دا پانی بھی اونڈیل دتا جائے, بے نماز دی جڑی پیاس ہے او نہیں بجھدی. بے نماز نو موت آئے گی, اچانک آئے گی. موت دے وقت اے دی گردن تے کندھے جڑے نے دنیا دیاں پتھر تے لکڑیاں نالوں بھی بوجھل ہو جاندے نے.
بے نماز جیڑا ہے مر گیا مرن دے وقت 3 سزاواں مرن تو پہلو 6 سزاواں ہن مرن تو بعد 3 سزاواں ایک قبر دے اندر منکر نکیر اوندے نے انہیں تے عذاب شروع ہو جاندا ہے پہلی سزا اے دی قبر تنگ کر دتی جاندی ہے نبی علیہ السلام نے فرمایا اس طرح بے نماز دی قبر اس طرح دوویں دیواراں ملدیاں نے سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے بے نماز دی قبر نو تنگ کر دیتا جاندا ہے اللہ اکبر بے نماز جیڑا قبر دے اندر سوالاں دا جواب نہیں دے سکے گا بے نماز دی قبر دے اندر نیرا ہی نیرا ہوندا ہے جدوں بے نماز قیامت نو اٹھایا جائے گا اکھاں تو انا کر کے اٹھایا جائے گا بے نماز دے اوتے اللہ بڑے ناراض ہون گے ایدا حساب و کتاب بھی بڑا سخت لیا جائے گا جدوں حساب و کتاب 15 سزاواں بے نماز دے اوتے مسلط ہو جاندیاں نے اس واسطے میری ماں بہنوں بیٹیوں میرے بھائیوں دوستو نماز دی فکر کیجئے کوئی صحابی ایسا نہیں جنہیں نماز نو چھڈیا ہوئے کوئی میرے پیغمبر دی زندگی دا دن ایسا نہیں کہ آپ نے نماز نو چھڈیا ہوئے حضرت عبداللہ بن ابو بکر بیان کر دینے حضرت طلحہ نبی دے انصاری نے نماز پڑھ دینے پہ اپنے باغ سے نا نماز پڑھ رہے ہیں ایک چت قبری چڑیا سی وہ کدی ادھر اٹھدی ہے ادھر جاندی ہے ادھر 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 وہ چڑی نو ویکھ دے ہی نا حضرت طلحہ نو یاد نہ رہا میں رکعتاں کنیاں پڑھیاں سیدھا اٹھے نبی پاک دی عدالت پہنچ گئے اللہ رسول جیڑا مال منو نماز تو غافل کرے نا میں وہ مال نہیں رکھنی ایسے اس طرح واقعہ بے میں سارا مال باغ ہی اللہ دے راہ چ دینا تو ان ساڈے کو مال تھوڑا ہے پھر بھی آنے لاکھ آیا 2 لاکھ آ جائے 3 لاکھ آ جائے 4 لاکھ آ جائے بول دینا اس واسطے میرے بھائیوں نماز دی فکر کیجئے نماز دی آخری بات سن لو میں بات مکاواں جیڑا بندہ نمازی ہے نماز پڑھتا ہے 5 ٹائم او دا مقام بڑا ہے جگاں دے پیر فرماندے نے نمازی گھروں وضو کر کے مسجد وال نکلتا ہے نا اللہ اپنے فرشتیاں نو آندے نے او میرا بندہ مسیتے آ رہا ہے میرے گھر چ نماز پڑھ اس واسطے جنت چ سپیشل مہمانی تیار کرو جنت دوجی روایت آندی ہے جیڑا نماز پڑھن والا گھروں وضو کر کے نکلتا ہے وہ اس طرح جویں احرام بن کے حج بیت اللہ نو جا رہا ہے سبحان اللہ سبحان اللہ تے نمازیاں نو قیامت نو وی آئی پی پروٹوکول ملنا جے تے نمازی دا حساب بھی قبر چ بڑا آسان ہوندا تے نمازی قبر چ بھی جاندا ہے نا بھاویں ٹائم رات دا 1 ہوئے 2 ہوئے دفن کیتا ہے سامنے سورج غروب ہو رہا جو فرشتے حساب لین ہوندے تے پتہ کی آندا ہے اور پیچھے ہٹ جاؤ حساب بعد چ لیا جے پہلو منو عصر دی نماز تے پڑھ لیندے ہو فرشتے آندے نے نمازاں گئیاں ہن نمازاں پڑھن دے ویلے نہیں نمازاں دے اجر لین دے ویلے سبحان اللہ سبحان اللہ اس واسطے میرے بھائیوں اللہ نماز دی صحیح معنی توفیق عطا فرمائے نماز جڑی ہے نا یہ اللہ دی رضا مندی دا ایک بہت بڑا بہانہ ہے نماز جیڑی ہے اللہ نہ ہم کلام ہون دا شرف ہے نماز جیڑی ہے مصائب دا حل ہے نماز جیڑی ہے رحمت دا حصول ہے نماز جیڑی ہے صبر دی توفیق ملتی ہے نماز پڑھن دے نال نماز دے نال بیماریاں تو شفا ملتی ہے نماز جدو جڑا بندہ پڑھدا ہے وہ مسلمان اپنے رب نہ ڈائریکٹ ہی ہم کلام ہو رہے ہیں جویں حدیث چ ہوندا ہے نا الحمدللہ رب العالمین حمیدانی عبدی الرحمن الرحیم اسنا علی عبدی مالک یوم الدین مجدنی عبدی جگہ دے پیر فرماندے نے اول ما یحاسب به العبد یوم القیامت الصلاۃ فإن صلحت صلح سائر عمله وإن فسدت فسد سائر عمله ترغیب و ترہیب دی حدیث ہے قیامت دا دن ہوئے گا سب تو پہلا حساب جڑا ہونا ہے وہ نماز دا ہونا ہے جدی نماز ٹھیک ہے وہ دے سارے عملی ٹھیک نے جڑا نماز دے پرچے چو فیل ہے باقیاں چو پاس بھی ہوئے گا اللہ نے باقیاں چو بھی فیل کر چھڑنے جے نماز دے پرچے جو پاس ہو گیا نا باقیاں جو نمبر کٹ بھی ہون گے نا تے اللہ دے نے میں رحمت دی چادر چی لپیٹ کے تینوں جنت چ چھوڑ دیا نماز دی پرچے جو تے پاس ہو گیا نا
اللہ اکبر کبیرہ. اگر نماز ٹھیک فرمایا لوگوں فَإِنْ صَلُحَتْ فَقَدْ أَفْلَحَ وَإِنْ فَسَدَتْ لَقَدْ خَابَ وَخَسِرَ. اگر نماز صحیح نکلی بندہ کامیاب ہو گیا، اگر نماز خراب نکلی بندہ پریشان اور ذلیل ہو گیا. سب تو پہلے جنہوں پیش کیتا جانا ہے میدان محشر سے وہ بے نمازی ہے. رب نے سرے عام لمیاں پا کے بے نماز نو چھتر پھیرنے نے. اللہ میدان محشر دیا ذلتاں کو محفوظ فرمائے. جدو بیوی بچے بہن پائی رشتہ دار سارے لوگ سامنے ہونے نے تے ادو میدان محشر سے کپڑا تے ہونا ہی کوئی نہیں. میدان محشر سے بدن تے کپڑا تے ہونا ہی کوئی نہیں. ننگیاں لمیاں پا کے چھتر پھیرنے نے. بے نمازاں نو جہنم چ بھیجیا جائے گا. بندہ کہے گا میرا چاچا کتھے وے یار وہ نہیں نظر آ رہا، میرا بھرا کتھے وے، میرا فلانا دوست کتھے وے. اتوں ویندا تھلے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر. اتوں ویکھ کہندا چاچا تینوں کیڑی چیز نے جہنم چ لیندا ہے؟ او میرے بیلیا تو میرے تو بغیر تینوں کیڑی چیز نے بھی جہنم چ لیندا ہے؟ اگوان نے قالوا لم نک من المصلین، اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سا پڑھ دے. اس واسطے میرے بھائیو نماز دی پابندی کر لو، نماز دی پابندی کر لو. پڑھ لے نماز، ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو. چھڈ جانا جہان سوچی گل بات نو، دیکھ لے قرون پار سر تے اٹھا گیا. اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا. کچھ نہ کمایا ویلا ستیاں ہی نگا لیا. پینی پینی تے نہیں رہنی سدا پھلاں دی بہار ہوئے. سدا نیوں محفلاں سدا نیوں یار ہوئے. سدا نیوں کہنا تینوں پسروری گناہگار ہوئے جیڑا تینوں آ کے جمعہ بھی پڑھا گیا. اللہ تعالیٰ سنو سارے انو 5 ٹائم دا پکا نمازی بنائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. پہلے نمبر تے جمعے دی حالت تھی بیٹھے ہو، با وضو بیٹھے ہو، اللہ دے گھر چ بیٹھے ہو. میرے نال یار اج وعدہ کر کے جاؤ ہاتھ چوکے اج تو بعد نماز نہیں چھڑنی. سارے نہیں چکے. جیڑے ٹھل مٹھ کر دے ہو پکے ہو جو تے جیڑے پکے ہو مزید پکے ہو جو. کیونکہ میں چاہنا تھی جمعے دے وچ آؤ نا تے کچھ نہ کچھ لے کے جاؤ. روایتی جمعے میں نہیں پڑھاندا ہوندا، میں کہنا تھوڑے پلے بھی کچھ پئے. تو اس واسطے میرے بھائیو تسی بڑی دور دراز تو سفر کر کے اوندے ہو، اللہ تھوڑا آنا قبول فرمائے. دوسرا ہے کہ ساڈا اوپر انشاءاللہ شٹرنگ ہو جائے گی 2-3 دن تک. انشاءاللہ ہن لینٹر جڑا ہے نا پہ جانا ہے.